نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي رب زدني علما رب زدني عملا رب زدني حلما رب زدني فهما آمين بسم الله الرحمن الرحيم الذين يتبعون الرسول النبي الأمي الذي يجدونه مكتوبا عندهم في التوراة والإنجيل يأمرهم بالمعروف وينهاهم عن المنكر ويحل لهم الطيبات ويحرم عليهم الخبائث ويضع عنهم إصرهم والأغلال التي كانت عليهم فالذين آمنوا به وعزروه ونصروه واتبعوا النور الذي أنزل معه أولئك هم المفلحون سامعین محترم، اللہ جل جلالہ دی مقدس بابرکت اور پاکیزہ کتاب قرآن مجید دے وچوں 9واں سپارہ سورہ الاعراف دی آیت نمبر 157 جو اس وقت میں تواڈے سامنے الحمدللہ مالک الملک اللہ ذوالجلال والاکرام دی توفیق نال تلاوت کر چکا۔ اشتہار تے کانفرنس دے عنوان دے حوالے نال اس آیت دے تحت انشاءاللہ العزیز اگر ہو سکے تو ایپ بند نہیں ہو سکتے، یہ نا مینو یا تھوڑا انہوں پیچھے کر دیو کیونکہ بہت تیز ہے۔ اللہ رب العزت نے اس آیت کریمہ دے اندر جناب نبی کریم صلی اللہ علیہ وسلم دی شان، عزت اور مقام دا تذکرہ بھی فرمایا ہے اور آپ دی بعثت دا مقصد بھی بیان فرمایا ہے، اور آیت دے آخر تے یہ بھی دسیا ہے جڑا بندہ اللہ اور اس دے رسول دے حکمہ دی تابعداری کرے، بالخصوص رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی تابعداری دا ذکر اس آیت دے اندر موجود ہے۔ جڑا رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی تابعداری دے اندر زندگی بسر کرے گا، اللہ رب العالمین دی ذات گرامی اس شخص نو دنیا اور آخرت دیاں کامیابیاں عطا فرمان گے۔ حضرات گرامی، عظمت اور شان دے حوالے نال نبی کریم صلی اللہ علیہ وسلم دا اگر تذکرہ کیتا جائے
کسی شخصیت دی اگر حالات زندگی سیرت کوئی لکھنا شروع کرے، شروع کرتا ہے کہ فلاں تاریخ نو پیدا ہویا، بچپنا اس طرح گزریا، فلاں جگہ تے پڑھتا رہا، جوان ہویا، جوانی دے اے کار ہائے نمایاں نے اس دے، بڑھیپے تو بعد فلاں تاریخ نو وہ فوت ہو گیا۔ کسی بھی شخصیت دی سیرت اور حالات زندگی او دی ولادت تو شروع ہو کے وفات تے ختم ہو جاندے ہیں، لیکن شان مصطفیٰ، عظمت مصطفیٰ، منقبت مصطفیٰ صلی اللہ علیہ وسلم ہے۔ آپ دا چرچا، آپ دا تذکرہ عالم ارواح تو شروع ہویا ہے تے مقام محمود جنت الفردوس چو جا کے ختم ہو رہے ہیں۔ شان تے عظمت ہوئی نا۔ آپ علیہ السلام فرماتے ہیں انی مکتوب عند اللہ خاتم النبیین وَإِنَّ آدَمَ لَمُنْجَدِلٌ فِي طِينَتِهِ، کہ رب العالمین نے مینو خاتم النبیین لکھ دیتا اس وقت کے جدوں آدم نو پیدا کرنا واسطے ہے یہ مٹی گوئی سی۔ یہ ہے عظمت مصطفیٰ، اور کتنی کو بلند ہے۔ معراج دی رات دا تذکرہ کردیاں رب العالمین نے عند سدرۃ المنتہا عندہا جنت الماوا، اس مقام تے پہنچا کے جتے 7 آسمان اور 7 آسمانہ دے درمیان بسنے والے لوگ موجود نے تے نیچے نے، 7 زمینہ دے اور زمین تے بسنے والے لوگ نیچے نے، تمام مخلوقات اور سب تو اوپر لے جا کے صرف اللہ دے عرش تو نیچے رسول اللہ صلی اللہ علیہ وسلم نو رکھ کے دسیا کائنات والو سب تو اچھی شان میں رب العالمین دیجے، میرے تو بعد اگر کائنات اندر کوئی شخصیت ہے جدی شان تے عظمت ہے وہ محمد مصطفیٰ نے صلی اللہ علیہ وسلم۔ اس واسطے حضرات گرامی جناب نبی کریم صلی اللہ علیہ وسلم دی شان اور عظمت، شان مصطفیٰ دے کیا کہنے بلے، خدائی تو اتے پر مولا تو تھلے، حسن یوسف دم عیسیٰ یدے بید آزاری، آنچے خوباں ہما دارن تو تنہا داری۔ پنجابی والا آکھے کہ رب تو تھلے تے سب تو اتے، فارسی والا آکھے کہ جڑیاں نبیاں ساریاں دیاں خوبیاں سن اکٹھیاں کر کے اللہ تعالیٰ نے وہ ساریاں خوبیاں محمد مصطفیٰ دے وچ رکھ دی صلی اللہ علیہ وسلم۔ تے حضرت حسان فرمان احسن من کا لم ترکت عین واجمل من کا لم تلد النساء خلقت مبرأ من کل عیب کانک قد خلقت کما تشاء، کہ تواڈے ورگا سونا کائنات دی اکھ نے ویکھیا نہیں، ویکھ دی کس طرح کسے ماں نے جنیا نہیں، اور جابدہ تے انجے محبوبہ جویں تسی آندے رہے تے رب تانوں بناتا رہا۔ ہر ایک نے اپنی محبت دا اپنے پیار دا انداز کیتا، اور او جبریل جڑا تمام انبیاء دی طرفے وہی لے کے آندے رہے، جبریل کہے میں لیندہ بھی تے چڑھدا بھی سارا ٹھونڈ ماریا ہے، پر محبوبہ تواڈے ورگا میں بھی ویکھیا، تواڈے ورگا میں بھی ویکھیا۔ اللہ سارے کہہ لو ہمیں نہیں، سارے نہیں، تسی پھر نہیں ہیں، سننا بھی نہیں۔ اللہ تعالیٰ تواڈی محبت قبول فرمائے، اور میں سامعین دی قدر اس حد تک کرنا اللہ جانتا ہے، میرے دل میں تواڈی جڑی قدر ہے میں سمجھنا اس معاشرے دا تسی مکھن ہو آ جڑے اللہ دے گھر دے اندر بیٹھے ہو، کہ اللہ دی ذات نے تانوں اپنے گھر واسطے قبول کیتا ہے۔ اور کئی بار میرا چونکہ حافظ محمد الیاس اسری صاحب ساڈے استاد نے، ساڈے اہل حدیثاں دی جڑی تبلیغی جماعت ہے وہ دے امیر بھی نے، انہوں دے مرکز کدی جائیدہ ہے نا، تے او ساتھی آندے نے بھائی اپنے وقت کو قیمتی بنا لیجئے، قریب قریب ہو جائیے، بیٹھ جائیے، اپنے وقت کو قیمتی بنا لیجئے۔
میرے دوستو تے بزرگو گل اے نہیں وقت ہی او قیمتی جے جڑا ایتھے تہاڈا لنگ جانا ہے اس وقت دی کوئی قدر نہیں جے اس وقت دی کوئی قیمت نہیں جے ایسا مل اس وقت دا جے کہ آ جڑے اسی بیٹھے ہیں نا میں پورے وسوخ نال کہہ رہا جے اور کسی موقع تے اعلان ہوندا ہے یا نہیں ہوندا پر آج اس وقت جلسہ ختم ہونا ہے نا مولانا حبیب الرحمان زیاد صاحب نے دعا فرمانی ہے تے انشاءاللہ العزیز اسی ایتھوں کراول ٹرنا ہے تے جڑے فرشتے ساڑھے دوالے بیٹھے نے انہاں آسمان دی طرفے ٹرنا ہے میرا یقین ہے میرا اعتماد اللہ دے پیغمبر دی حدیث تے اساں یہ گھراں تک نہیں پہنچنا عرش برین تو پہلا آواز آ جانی ہے جننے آئے سو میں ساریاں دے سارے گناہ معاف کر دیتے ہیں یہ حدیث ہے میرے سونے پیغمبر دی عظمت مصطفیٰ دا میں تذکرہ کر رہا سا الذین یتبعون الرسول النبی الامی او لوگ جڑے پیروی کردے نے اس رسول دی جڑا نبی امی ہے علماء کرام موجود نے امی آدھے نے انہوں جنہیں دنیا دے کسے استاد کول نہ پڑھنا سکھیا ہوئے نہ لکھنا سکھیا ہوئے دنیا دے کسے استاد کول نہ پڑھیا ہوئے نہ لکھنا سکھیا ہوئے نہ علم حاصل کیتا ہوئے انہوں آدھے نے نبی امی حضرات ساڑھے بعض لوگ یہ سمجھ لے مولوی پڑھے ہی تے نبی پڑھیا کوئی نہیں نہ یہ ہوئی تے عظمت ہے کہ دنیا دے کسے استاد کو پڑھے نہیں لیکن عظمت کیا ہے مقام کیا ہے او پڑھا گئے نے دنیا دیاں پڑھائیاں والے اس پڑھائی دا مقابلہ کر سکتے کون پڑھا گیا محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم وما كنت تتلو من قبله من كتاب ولا تخطه بيمينك اذا لارتاب المبتلون اے میرے محبوب پیغمبر محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمایا اس تو پہلا تساں کوئی کتاب پڑھی نہیں اپنے ہاتھ نال لکھی نہیں لیکن جھوٹے پھر بھی شک کر دے نے وَكَذَلِكَ أَوْحَيْنَا إِلَيْكَ رُوحًا مِّنْ أَمْرِنَا مَا كُنْتَ تَدْرِي مَا الْكِتَابُ وَلَا الْإِيمَانُ وَلَكِنْ جَعَلْنَاهُ نُورًا نَهْدِي بِهِ مَن نَّشَاءُ مِنْ عِبَادِنَا وَإِنَّكَ لَتَهْدِي إِلَىٰ صِرَاطٍ مُسْتَقِيمٍ فرمایا اسی تواڈے ول وحی کیتی ہے اس اپنے حکم دی اس قرآن دی محبوبہ اس نور دی اسی تواڈے ول وحی کیتی ہے اور توانوں معلوم نہیں سی ایمان کیا ہے کتاب کیا ہے اس نور دے نال اسی کئی بندیاں نو ہدایت دیتی ہے اپنے بندیاں دے وچوں جنوں اسی چاہیا ہے اسی ہدایت نال سرفراز فرمایا ہے تے توانوں اسی کہنے انک لتہدی الی صراط مستقیم لوگاں نو سیدھے راہ دی ہدایت تے رہنمائی فرما دے جو اللہ رب العالمین نے دسیا ہے اس تو پہلا نہ توانوں پتا سی کتاب کیا ہے نہ توانوں پتا سی جناب علی ایمان کس نو کہندے نے تے پھر رب العالمین دی ذات گرامی نے کنج کر کے پڑھایا فرمایا وَعَلَّمَكَ مَا لَمْ تَكُنْ تَعْلَمْ وَكَانَ فَضْلُ اللَّهِ عَلَيْكَ عَظِيمًا فرمایا محبوبہ اسی تو انہوں پڑھایا ہے اللہ نے تو انہوں پڑھایا ہے اور اے اللہ دا بہت بڑا فضل ہے جو اللہ نے تو اڈے تے کیتا ہے حضرات دیکھو پھر ہون دے پڑھے ویکھ لو ساڈے تے جڑے مسلط ہوئے نے آکسفورڈ یونیورسٹی سنا کے سانوں نا ڈورا کر چھڑیا ہے نا آکسفورڈ یونیورسٹی دا پڑھیا ایڈا لیک بندہ آکسفورڈ یونیورسٹی دا آؤ میں دساں جدی تربیت بذات خود اور ڈائریکٹ اللہ رب العالمین نے کی تھی اور فرمایا علم یجدک یتیمن علم یجدک یتیمن فآوا اے میرے محبوب پیغمبر اسی تو انہوں یتیم پایا تے دھرے یتیم بنا دیتا تربیتاں ایسیاں کیتیاں میرے پیغمبر دیاں خود رب العالمین نے کیتیاں آپ پڑھے نہیں کسے کول دنیا دے کسے استاد دے سامنے شگرد بن کے نہیں بیٹھے ایدی دلیل حدیث وچ بھی ہے جدو نبی پاک 40 سالاں دے ہوئے نا تے غار حرا دے اندر جبریل آئے
غار ہرا دے اندر جا کے آندے اقرا یا محمد، اے محمد صلی اللہ علیہ وسلم پڑھیے۔ تے میرے تے تواڈے پاک پیغمبر فرماندے نے ما انا بقارئ، میں تے پڑھیا ہی نہیں، میں تے پڑھیا ہی نہیں۔ اللہ اللہ اللہ۔ اور ویسے بھی اللہ تعالیٰ آندے نا جدا کوئی نہ ہوئے او دا اللہ ہوندہ ہے، او دا رب ہوندہ ہے۔ میرے پیارے دوستو تے بزرگو یاد رکھیا جدا کوئی نہ ہوئے، جنہ تربیت کرنی سی باپ نے کرنی سی، او ولادت تو چند ماہ پہلے فوت ہو گئے۔ ماں نے کرنی سی 6 سال دی عمر میرے پیغمبر دی فوت ہو گئی۔ دادا نے کرنی سی 8 سال دی عمر دے اندر او بھی فوت ہو گئے۔ پھر تربیتہ رب کر رہے نے تے کس انداز دے نال کر رہے نے؟ اس پیغمبر دیاں جنہ کول جبریل نو بھیجیا، پڑھ محمد صلی اللہ علیہ وسلم، فرمایا ما انا بقارئ۔ قاری صاحب حضرت صاحب مینوں اے سمجھ آئی ہے کہ جبریل کوئی نہ پڑھی لکھی شیب خان ڈا سی، پڑھ تاں ہی آکھیا نا اقرا پڑھ، کیا فرماتے ہیں ما انا بقارئ، میں پڑھیا نہیں۔ محسوس ہوندہ ہے کہ جویں کوئی لکھی شے سی، اے سونےو پڑھو ہاں ذرا، کیا فرماتے ہیں میں پڑھیا نہیں۔ تے جبریل نے انج کر کے اپنے دونوں ہتھاں دے اندر لے کے نا جفی لائی، دبوچیا تھوڑا جہا، پھر چھوڑیا تے پھر آکھیا پڑھ اے محمد صلی اللہ علیہ وسلم۔ آپ فرماتے ہیں میں پڑھیا نہیں۔ حضرات گرامی 2 بار یا 3 بار جبریل نے دبوچ کے نا تے نبی کریم صلی اللہ علیہ وسلم نے آخری مرتبہ فرمایا اقرا بسم ربک الذی خلق خلق الانسان من علق اقرا وربک الاکرم الذی علم بالقلم علم الانسان ما لم یعلم۔ فرمایا پڑھ اس رب دے نام نال جن نے انسان نو پیدا کیتا ہے، ایک جمے ہوئے خون تو پیدا کیتا ہے۔ اقرا وربک الاکرم الذی علم بالقلم، یہ ترجمہ میں شیخ القرآن مولانا محمد حسین شیخ پوری دا کرنا ہے۔ اقرا وربک الاکرم الذی علم بالقلم، فرمایا محبوبہ پوری کائنات نو پڑھایا قلم دے نال، تانوں پڑھایا اپنے کرم دے نال۔ یہ ترجمہ ہے شیخ القرآن مولانا محمد حسین شیخ پوری دا۔ اقرا وربک الاکرم، اپنے کرم دے نال پڑھایا اپنے کرم دے نال۔ الذی علم بالقلم علم الانسان ما لم یعلم، اے پیغمبر دی عظمت دا پہلو ہے۔ النبی الامی، او پیغمبر کے جڑا دنیا دے کسے استاد کو نہیں پڑھیا۔ اللہ اکبر۔ پھر رب تعالیٰ دی ذات نے پڑھایا تے ایسی تعلیم دیتی دنیا دی کوئی تعلیم اس دا مقابلہ نہیں دے کر سکتی۔ دوسرا شان دا پہلو جس مقام تے بیان فرمایا الذی یجدونہ مکتوبا عندہم فی التوراۃ والانجیل، او پیغمبر جدا تذکرہ تورات اندر بھی موجود سی تے انجیل اندر بھی موجود سی۔ میں پہلا ذکر کر چکا آدم علیہ السلام نو پیدا کرنا واسطے مٹی گوئی ہے تے اللہ نے لکھ دیتا محمد صلی اللہ علیہ وسلم خاتم النبیین پیغمبر ہون گے۔ اوہ ہون کوئی اس دور چو خاتم النبیین پیغمبر دی ختم نبوت تے ڈاکہ ڈالے تے پھر اہل حدیثوں کم از کم ساڈا حق بندا ہے اسی اس چوکھٹ دی چوکی داری کریے، ختم نبوت دیاں کانفرنساں گلی گلی کریے، ختم نبوت دا چرچا گلی گلی کریے، دسیے لوگانوں کہ جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم اللہ دے آخری نبی نے۔ اور یقین دی حد تک ہوئے، میرے وال ویکھیا جے یقین دی حد تک ہوئے، او یقین ہوئے شیخ الاسلام حافظ ثناء اللہ عمر سری رحمت اللہ علیہ بیمار ہو گئے تے ہوئے مبالے تو بعد جیڑا مرزے نال مبالہ ہے نا شیخ الاسلام دا، اس مبالے تو بعد شیخ الاسلام بیمار ہو گئے، ہاسپٹل داخل ہوئے، ہاسپٹل دا MS جیڑا بڑا ڈاکٹر ہے او مرزئی تے قادیانی سی، اپنے ساتھیاں نے مشورہ دیتا اس ہاسپٹل جو کدے چلے جانا چاہیے ہے، ایتھوں کدے اور شفٹ ہو جانا چاہیے ہے، کدے زہر دا ٹیکہ لا کے تے مارنا دے وے تے مرزا سچائی نہ ثابت ہو جائے سی، کدے جھوٹے نہ ہو جائیے۔ شیخ الاسلام حافظ ثناء اللہ عمر سری نو ختم نبوت تے اللہ دے پیغمبر دا آخری اللہ دا نبی ہون تے اینا یقین اور اینا اعتماد، اور کہنے لگے تسی کیڑی گل کرن دے ہو، اے اگر زہر دا ٹیکہ لا بھی دین میں مر نہیں سکتا، میرا ایمان اور یقین ہے محمد مصطفیٰ دے خاتم النبیین ہون تے۔ اس واسطے میرے دوستو تے بزرگوں کم از کم ساڈا بھی یقین پختہ ہونا چاہیے۔ اس واسطے علماء کرام دی موجودگی میں کچھ جسارت کر رہا، علماء نے لکھے کوئی اینا بھی پوچھے مرزیاں کولو یا مرزے دی موجودگی دے اندر کسے نے پوچھیا ہوئے کہ تیری نبوت دی دلیل کی ہے، مرزے کولو اینا پوچھنا مرزیاں کولو اینا پوچھن والا بھی کافر ہو جاندہ ہے۔
نبی جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ختم نبوت یقین اور اعتماد اینا پختہ ہونا چاہیے۔ بہرحال بات دور نہ چلی جائے، چرچے ادوں شروع ہو گئے عالم ارواح دے اندر، وَإِذَا أَخَذَ اللَّهُ مِيثَاقَ النَّبِيِّينَ لَمَا آتَيْتُكُم مِّن كِتَابٍ وَحِكْمَةٍ ثُمَّ جَاءَكُمْ رَسُولٌ مِّنْ أَنفُسِكُمْ ثُمَّ جَاءَكُمْ رَسُولٌ مُّصَدِّقٌ لِّمَا مَعَكُمْ لَتُؤْمِنُنَّ بِهِ وَلَتَنصُرُنَّهُ قَالَ أَقْرَرْتُمْ وَأَخَذْتُمْ عَلَىٰ ذَٰلِكُمْ إِصْرِي قَالُوا أَقْرَرْنَا قَالَ فَاشْهَدُوا وَأَنَا مَعَكُمْ مِنَ الشَّاهِدِينَ۔ سارے نبیاں نو جمع کر کے عالم ارواح دے اندر نبیاں دے روحاں نو جمع کر کے اللہ نے وعدہ لیا، میرے پیغمبرو اے مینوں دسو تانوں کتاب و حکمت دے دیاں، تواڈے سر تے نبوت و رسالت دا تاج رکھ دیاں، میرا او عظمت والا پیغمبر شان والا پیغمبر آ جائے تے تساں کی کرنا ہے؟ اللہ جی تسی دس دیو کی کرنا ہے؟ فرمایا لَتُؤْمِنُنَّ بِهِ وَلَتَنصُرُنَّهُ، میرے پیغمبر تے ایمان بھی لیانا ہے تے میرے پیغمبر دی دین دے معاملات اندر تسی مدد بھی کرنی۔ عالم ارواح دے اندر تذکرہ نبی دس دے آئے، پیغمبر دس دے آئے، حتیٰ کہ تورات دے اندر آیا اِنَّا أَرْسَلْنَاكَ شَاهِدًا وَمُبَشِّرًا وَنَذِيرًا، یہ قرآن دے الفاظ ہے تے اے الفاظ تورات اندر بھی موجود۔ اِنَّا أَرْسَلْنَاكَ شَاهِدًا وَمُبَشِّرًا وَنَذِيرًا، اگے انت عبدی ورسولی سمیتک المتوکل لیس بفظ ولا غلیظ ولا سخاب فی الاسواق ولا یجزی بالسیئۃ السیئۃ ولکن یعفو ویغفر۔ اللہ دے پیغمبر نو کیا تورات اندر اللہ نے کیا فرمایا؟ وہ میرا پیغمبر آئے گا شاہد بن کے، مبشر بن کے، نذیر بن کے، امت دا گواہ بن کے آئے گا، لوگاں نیکاں نو جنت دی بشارت دینے والا بن کے آئے گا اور بریاں نو جہنم تو ڈران والا بن کے آئے گا۔ انت عبدی و رسولی، میرا وہ بندہ بنے گا تو میرا رسول بنے گا، پہلا بندہ ہے پھر رسول ہے۔ ایتھے بھی کوئی تفصیل ہے، میں تفصیل دے اندر نہیں جانا چاہتا میرے دوستو تے بزرگو۔ انت عبدی، تو میرا بندہ ہے، ورسولی، تو میرا رسول ہے، سمیتک المتوکل، میں تیرا نام متوکل رکھیا ہے۔ نہ زبان دا کوڑا، نہ دل دا کوڑا، نہ زبان دا کوڑا، نہ بولو تے ساڈا کی حال ہے؟ کلمہ تے اسے سونے نبی دا پڑھنے آنا تے زبان چو کلمے نکلتے نے، او کلمے نکلتے نے۔ میرے پیغمبر نے فرمایا سی، ایک اپنی زوجہ محترمہ نو فرمایا سی جن نے اینی کو گل کیتی سی دوسری میرے پیغمبر دی بیوی نو، میری تے تواڈی اماں جان نو، او ٹھگنی، او چھوٹے قد والی، تے آپ نے فرمایا لقد قلت کلمہ لو مزج البحر لمزجتہ، تو ایسا کلمہ کیا ہے اگر اس کلمے نو سمندر اندر سٹ دیتا جائے پورا سمندر کوڑا ہو جائے۔ ایسی اپنی زبان تو سویر تو لے کے شام تک کی بکھیرنے ہاں۔ ذرا سوچئے اس پیغمبر دی سیرت دا جلسہ سنن آئے ہاں، لیس بفظ ولا غلیظ ولا سخاب فی الاسواق، نہ زبان دے سخت، نہ دل دے سخت، اور نہ جناب بازاراں دے اندر آوازاں اونچیاں کرنے والے، تے نہ اٹ دا جواب پتھر نال دین والے، ولیکن یعفو و یغفر، وہ پیغمبر تے آئے معافیاں دا اعلان کرن واسطے۔ اسی بھی انجی کرنے ہاں، اسی ایڈے رہے ہاں، انہاں آکھنا ہے لے بھئی ڈر گئے نہیں، اسی تے اٹ دا جواب پتھر نہ دیاں گے۔ اور نہ میرے بھائی، میرے پیغمبر نے فرمایا ان اللہ اوحا الی ان تواضعوا، اللہ نے میرے طرف وحی کر دیتی ہے اے محمد صلی اللہ علیہ وسلم تسی کی کرنا ہے، ان تواضعوا، چک جایا جے، عاجزی اختیار کر جایا جے۔ من تواضع للہ رفعہ اللہ، جڑا اللہ دی رضا دی خاطر چک جاندا ہے، جڑا اللہ دی رضا دی خاطر ہار من جاندا ہے، اللہ انہوں بلندیاں عطا کر دینے۔ تے میرے دوست کی مثال دیندے نے، اے جڑی ٹہنی نیویں ہوندی ہے انہوں پھل زیادہ لگتا ہے، جیڑی ٹہنی نیویں ہوئے انہوں پھل بہتا لگتا ہے۔ اس واسطے میرے دوستو تے بزرگوں بات نوٹ کیجئے، اے ساڈے پیغمبر دی سیرت دا جلسہ تے میرے پیغمبر دا جیڑے میرے پیغمبر دی صفات تورات تے انجیل اندر بیان ہویاں، انہاں دا تذکرہ تورات اندر بیان ہو رہا ہے۔ آپ معافی دا اعلان کر دینے والے تے اسی
आने ना मरन जिउण बांधी बई नहीं मिलना, मेरी भी पक्की गांडी नहीं मिलना, मरन जिउण बंद कर देने। ओ पैगंबर वला की याफू व यगफिर, ओ पैगंबर ते दर गुजर करने वाले, माफ करने वाले। ओ मक्का फतह होया ना ते नौजवान सहाबा अल यौम यौमुल मलहमा, अज ते बदले लैन दा दिन आ गया, एक एक बदला लवांगे। साडे बिलाल नूं सताया गया, बदला लवांगे। सुहेब नूं सताया गया, बदला लवांगे। सारे सहाबा नूं भी सताया गया ते जनाबे मुहम्मद करीम नूं भी सताया गया, एक एक दा बदला लवांगे। अबू सुफियान आए, महबूबा इंज दा ऐलान होण दिया है, मेरे पैगंबर ने बुला के ना नौजवानों नूं फरमाया ना इंज ना करो, अल यौम यौमुल मलहबा, बदले लैन दा दिन नहीं बल्कि अल यौम यौमुल मरहबा, अज ते आम माफी दा ऐलान करन दा दिन आ गया है। इन्हें मुहम्मदुर रसूलुल्लाह ते तौरात ते इंजील अंदर आया। वइज़ क़ाला ईसा इब्नु मरियम या बनी इसराईल इन्नी रसूलुल्लाहि इलैकुम मुसद्दिक़न लिमा माअकुम मुसद्दिक़ुन लिमा बैन यदैया मिनत तौरात व मुबश्शिरन बिरसूलिन याती मिन बाद इस्मुहु अहमद फलम्मा जाअहुम बिल बय्यिनात क़ालू हाज़ा सिहरुम मुबीन। मेरे पैगंबर दियाँ बशारतां दित्तियां जा रही ने, बशारतां दित्तियां जा रही ने। किते हजरत मूसा अलैहिस्सलाम, किते हजरत ईसा अलैहिस्सलाम ते किते एक और पैगंबर खड़े ने जिन्हां दी लड़ी विचों अल्लाह ने हज़ारां दी तादाद दे अंदर रसूल मबूस फरमाए। मेरी मुराद है सैयदना इब्राहीम अलैहिस्सलाम, बैतुल्लाह नूं मुकम्मल करके दीवारां पाया तकमील तक पहुंचा के बैतुल्लाह दी तकमील तो बाद हाथ चुक देते। रब्बना वबअस फीहिम रसूलन मिनहुम यतलू अलैहिम आयातिका व युअल्लिमुहुमुल किताब वल हिकमा व युज़क्कीहिम इन्नका अंतल अज़ीज़ुल हकीम। ये हज़रत इब्राहीम अलैहिस्सलाम दुआवां कर रहे हैं। इस वास्ते नबी पाक ने फरमाया मैं इब्राहीम अलैहिस्सलाम दी दुआ बन के, ईसा अलैहिस्सलाम दी बशारत बन के, अपनी अम्मी दा ख्वाब बन के आया। वो ख्वाब जड़ा मेरी अम्मी नूं अल्लाह ने दिखलाया, जदों मेरी पैदाइश हुई मेरी माँ ने देखा कि मेरे जिस्म चो एक नूर निकलिया है जिहदे नाल शाम दे महल भी रोशन हो गए। अल्लाहु अकबर। ओ पैगंबर आए जिन्हां दे तज़किरे तौरात व इंजील दे अंदर अल्लज़ीना आतैनाहुमुल किताबा यारिफूनहु कमा यारिफूना अबनाअहुम व इन्न फरीक़म मिनहुम लयक्तुमूनल हक़्क़ व हुम यालमून। फरमाया मेरे महबूब पैगंबर असी जिन्होंने किताब दी है उन्होंने किताबों के अंदर असी तुहाड़ियां जनाबे अली वो सिफतां बयान कीतियां ने। उलमाए किराम आप ही अगे आ जाओ, मौलाना कारी साहब अगे आ जाओ, कारी एजाज साहब अगे तशरीफ लै आओ माशाअल्लाह। और भी भाई मैं चूँकि कदी कदी मेरा फेरा लगना होंगे सारे खुतबा नूं नहीं मैं जानता, मेरा ख्याल है भी एक मेरा वीर खतीब ही बैठा है, तुसी भी अगे आ तेरे वाल तू यार मेरे चन्न पिछे ना वेख अगे आ जा। मौलाना कारी नसरुल्ला साहब भी आए ने, अगे तशरीफ लाओ, उलमाए इकराम अगे तशरीफ लाओ। मैं रजे कर रहा सा अल्लाह फरमांदा ने जिन्होंने असा किताब दी वो मेरे सोहने पैगंबर नूं इंज पहचानते हैं जिवें अपने पुत्र पहचानी दे ने। क्यों बई मेरे दोस्तों ते बुजुर्गो, किसी बंदे का पुत्र गवाचिया होवे ते बहुते सारे मुंडे खलोते होण, छोर खलोते होण बहुते सारे, उन्हां विचों अपना छोर पछाणना मुश्किल हुंदा है। फरमाया जिवें अपने पुत्र नूं पहचानते ने इंज मेरे सोहने नबी नूं पहचान। इस वास्ते मेरे पैगंबर ने फरमाया ला यस्माउ बी अहदुन मिन हाज़िहिल उम्मा यहूदियुम वला नसरानियुन सुम्मा माता वलम युमिन बिल्लज़ी उरसिलतु बिही इल्ला काना मिन अस्हाबिन नार। अल्लाह दे पैगंबर ने फरमाया जिस यहूदी तक, जिस ईसाई तक मेरी नबुव्वत दा पैगाम पहुँच गया फिर वो मर गया, मेरे ते ईमान ना ले आया तो दोज़ख अंदर जाएगा। मेरे पैगंबर ने फरमाया हाँ हाँ, फरमाया जड़ा यहूदी जड़ा ईसाई पहले पैगंबर नूं भी मनदा है, उसकी किताब ते भी ईमान रखदा है, उस तो बाद मेरे आने तो बाद मैनू पहचान के मेरे ते ईमान लाएगा। मेरे पैगंबर रहमत सल्लल्लाहु अलैहि वसल्लम ने इरशाद फरमाया अल्लाह उन्होंने दोहरा सवाब अता कर देंगे।
اللہ اکبر. گل تے بڑی دور تے لمبی بھی ہو سکتی ہے. تذکرہ میرے پیغمبر دا صرف میرے پیغمبر دا نہیں، محمد الرسول اللہ والذین معه اشداء علی الکفار رحماء بینہم تراہم رکعا سجدا یبتغون فضلا من اللہ ورضوانا سیماہم فی وجوہہم من اثر السجود ذالک مثلہم فی التوراۃ ومثلہم فی الانجیل. پیغمبر تو پیغمبر جڑے پیغمبر دے ساتھی نے، جڑے پیغمبر دے صحابہ نے، انہاں دے تذکرے بھی تورات تے انجیل اندر موجود جے. میرے پیغمبر دے صحابہ دیاں مثالاں، وہ رکوع کرن والے سن تے سجدہ کرن والے سن. کیوں جی رکوع تے سجدہ نماز وچ ہی ہوندا ہے، کیونکہ نماز تو علاوہ تے رکوع سجدہ رب تو علاوہ تے کسی اور نوں جائز ہی نہیں نا. تے صحابہ سارے نمازی سن. دا مطلب ہے قرآن دسدا ہے، قرآن نہیں تورات دسے، قرآن نہیں انجیل دسے. تے جے انجیل تے تورات دے اندر بھی ہوئے، قرآن دے اندر بھی تذکرہ پیغمبر دے صحابہ دا ہوئے کہ وہ نمازی نے، تے پھر اسی کلمہ پڑھ کے نماز نہ پڑھیے تے گل جچ دی. تے جنہیں بیٹھے ہاں میں حسن ظن رکھنا سارے پڑھ دے ہو، جے کوئی کمی ہے اپنے سونے مالک نال آج وعدہ کر کے جاؤ کہ آج تو بعد نماز چھڑنی، آج تو بعد نماز نہیں چھڑنی. اے صحابہ فرمایا کردے سن ساڈے دور دے وچ جڑا نماز نہیں سی نہ پڑھدا سی انہوں مسلمان ہی نہیں سی کرنا. بات لمبی نہ ہو جائے. میرے پیغمبر دی شان تے عظمت دا تذکرہ اس آیت کے اندر. اگلی بات یامرہم بالمعروف وینہاہم عن المنکر. پیغمبر دی بعثت دا مقصد لوگاں نوں چنگیاں گلاں دسن واسطے تے برائی تو روکن واسطے، غلط باتاں تو غلط حرکتاں تو روکن واسطے آئے جناب محمد الرسول اللہ. میرے ول توجہ کریا جے، غور کریا جے، ویکھیا جے ذرا میں ہن مقصد دساں کیونکہ شان تے سبحان اللہ ہے تے یقیناً ہے تے سبحان اللہ. مقصد آمد مصطفیٰ تے بھی سبحان اللہ. جیڑا بھی حال ہوئے اللہ تے پاک ہی نے، اللہ ہر حال دے وچ ہی پاک نے، ہر حال دے اندر ہی سبحان اللہ. تے یامرہم بالمعروف ہے، پیغمبر نیکی دا حکم دین واسطے، برائی تو منع کرن واسطے آئے میرے پیغمبر رحمت. اور قرآن نے اصول دس دیتا جے الذین مکناہم فی الارض اقاموا الصلاۃ وآتوا الزکاۃ وامروا بالمعروف ونہوا عن المنکر وَلِلَّهِ عَاقِبَةُ الْأُمُورِ. فرمایا جدوں بھی کوئی نواں ملک بنے، نویں ریاست دا قیام ہوئے، اتھے سب تو پہلا جڑا کم ہونا چاہیے با جماعت نماز دا اہتمام ہونا چاہیے. دوسرا کم بیت المال ہوئے، لوگ اپنے صدقات اپنی زکات بیت المال دے اندر داخل کران. اس بیت المال دا جڑا محصل ہوئے، تحصیلدار ہوئے، او دا حق کے او دے کول پورے علاقے دے ماڑے لوگاں دی فرست ہوئے. انہاں نو گلی گلی دکانے جا کے ٹوٹیاں وچ منجیاں نہ منگنیاں پین، جا کے ریڑیاں نہ منگنیاں پین. او انہاں دے گھر پہنچ کے تے آپ انہاں دے خرچے پورے کرے. اے نظام ہونا چاہیے کسی بھی اسلامی مملکت اندر. اللہ سانو معاف کرے، ملک دا نام ہے اسلامی جمہوریہ پاکستان. نہ پہلی گل موجود ہے نہ دوجی گل موجود ہے، نہ پہلی بات موجود ہے نہ دوسری بات موجود ہے. اس ملک دے اندر، جس ملک دے اندر اسی رہ رہے ہیں، دوویں گلاں ہی. نہ نماز دا کسے مسجد نو آج تک حکومت نے بنایا نہیں. کوشش یہی کیتی ہے جدوں کوئی وس چل جے ٹھا دیو. کئی ٹھٹیاں نے ہیں جی حکومت کی کریے جی، ٹاندے پھردے نے تے ٹھا لین. کئی مسجداں دیاں جناب ساڈے اوتھے ساڈے کول پوری مسجد دی دکان ہی ٹٹ گئی. ایک مسجد کا کتنا سارا حصہ ٹٹ گیا. بہرحال ادھر بھی میں تفصیل اندر نہیں جانا چاہتا. حکومتی سطح تے ایک کم ہونا چاہیے، مسجداں بنا کے با جماعت اہتمام ہوئے. لیکن دیکھ لو شیخ رشید تو لے کے فواد چودھری تو لے کے جتنے پونکے ساڑھے ملک کے اندر موجود نے، اے سارے جدوں پونکن گے، جدوں بکواس کرن گے، یا مسجداں نو کرن گے، یا مدرسیاں نو کرن گے، یا طلباء نو کرن گے، یا علماء نو کرن گے. 1 روپیہ ملک پاکستان دے بجٹ اندر علماء طلباء واسطے، مساجد مدارس واسطے نہیں ہوندا.
جبکہ ہونا یہ چاہیے ملک دی حکومت دی سرپرستی دے اندر باقاعدہ طور تے مسجداں دا انتظام ہوئے اور بیت المال ہوئے، یہ سارا سلسلہ غریباں دا خیال رکھا جائے۔ وَأَمَرُوا بِالْمَعْرُوفِ وَنَهَوْا عَنِ الْمُنْكَرِ، نیکی دا فریضہ یہ بھی حکومت دی یعنی نگرانی ہونا چاہیے، حکومت نو چاہیے لوگاں سارے انہوں نمازی بنا دے۔ اچھا میں پوچھنا اے حکومت نے کدی کیتا ہے کوئی اس دے بارے بھی نماز کیوں نہیں پڑھ دے؟ آج جو قانون بنیا تے مبارک ہوئے منڈی بہاؤالدین والے اخبار نے لکھا ہے پہلا نمبر منڈی بہاؤالدین دا ویکسین لوان دا، ویکسین لوان چو سب تو پہلے نمبر تے منڈی بہاؤالدین آیا ہے، یہ اخبار دی خبر ہے، اخبار دی انہیں مینوں نہیں پتا کس حد تک سچی ہے، سب تو پہلا نمبر مبارک ہوئے منڈی بہاؤالدین والے دا۔ کیوں لوائی جدوں سنتے بھی نے پہ 2 سال تو بعد مر جانا ہے، سنتے نے نا پہ ساڑھے کو میرا نمازی لا کے آیا آندھا لوا لو حضرت صاحب، میں آکھے یار تو لوا ہے نا تو سنے ہیں 2 سال تک مر جانا ہے، جے تو مر گیا تو اسی رک جائیں گے، جے زندہ رہا تو اسی لوا لیں۔ ایک قانون بن سکتا ہے نہ زمینی سفر نہ فضائی سفر کوئی ویکسین دے کارڈ تو بغیر نہیں کر سکتا، تو کیا ایک قانون نہیں بن سکتا جڑا نماز نہیں پڑھے گا وہ دا فلانا کم نہیں جو ہونا بھائی، ایتھوں اڈے پاڑے والی تے نہیں جا سکتا، گجرات نہیں جا سکتا، کیا حکومت ایک قانون بنا دے تو لوگ نمازی نہیں بن سکتے؟ جے ویکسین لوا سکتے نے نمازی نہیں بن سکتے؟ وَأَمَرُوا بِالْمَعْرُوفِ وَنَهَوْا عَنِ الْمُنْكَرِ، ایک کم ہونا چاہیے تو گورنمنٹ دی جناب سرپرستی دے اندر ہونا چاہیے، اور ایسے کم واسطے بھیجیا اللہ رب العالمین دی ذات گرامی نے جناب محمد کریم صلی اللہ علیہ وسلم نو، اور نبی کریم نے دی اہمیت انج کر کے بیان کی تھی، فرمایا لوگوں ایک بحری جہاز جا رہا ہے تو دیاں 2 سٹوریاں نے، کچھ لوگ نیچے والی سٹوری چ نے کچھ اوپر والی سٹوری چ نے، جڑے نیچے والے نے انہاں نو پانی دی ضرورت پیندی تے اوپر جاندے نے اتوں پانی لے کے اوندے نے تے انہاں دے بار بار جان نال نا انہاں نے محسوس کیتا کہ ساڑھے اوپر والے پائیاں نو تکلیف ہوندی ہے۔ اے مثال میرے سونے پیغمبر نے بیان کی تھی، فرمایا انہاں پھڑیا کوڑا، انہاں کہا تھلیوں سراخ کر لئیے، ایتھوں تھلیوں پانی آ جائے گا، پار لانگے اتلیاں نو تکلیف نہ ہوئے۔ میرے پیغمبر رحمت نے فرمایا اگر اے لوگ اوپر والے ادا کے ہاتھ نہیں روکن گے وہ سراخ کر دے گا، جہاز پانی دے اندر ڈوب جائے گا، نیچے والے بھی ڈوب جان گے تو اوپر والے بھی ڈوب جان گے۔ تے جے بریاں نو نہیں روکو گے تے نیک بھی ڈوب جاؤ گے۔ اس واسطے بڑا اہم فریضہ جے، اس کی بھی ادائیگی کیجئے۔ اگے دوسرا مقصد فرمایا وَيُحِلُّ لَهُمُ الطَّيِّبَاتِ وَيُحَرِّمُ عَلَيْهِمُ الْخَبَائِثِ، صاف ستھرا تے پاکیزہ چیزاں نو اللہ دے پیغمبر حلال کرن واسطے آئے تے پلیت تے گندیاں چیزاں نو حرام کرن واسطے آئے جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے پیغمبر آئے، صاف ستھریاں تے پاکیزہ چیزاں نو حلال کرنا واسطے آئے تے گندیاں تے پلیت چیزاں نو حرام کرن واسطے جناب نبی کریم صلی اللہ علیہ وسلم تشریف لے آئے۔ ہن دیکھو کتنیاں وہ چیزاں سن جڑیاں پہلیاں امتاں نے خام خواہ حرام کیتیاں، میرے پیغمبر رحمت نے انہاں نو حلال قرار دیتا، اور اسی طرح میرے نبی رحمت صلی اللہ علیہ وسلم نے گندیاں چیزاں نو حرام قرار دیتا۔ تے ہن ذرا غور کرو اس گل تے جڑی حرام شے وہ اسی چھڑ دے پے ہیں۔ نعرہ تکبیر، نعرہ تکبیر، مولانا حبیب الرحمن ضیاء صاحب توجہ کرو بھئی، میری بات انشاءاللہ اختتام دے قریب ہے، مولانا تشریف لے آئے نے، ذرا غور کرنا میرے دوستوں دے بزرگوں، میں عرض کر رہا تھا پاک چیزاں ستھریاں چیزاں حلال کرن واسطے تشریف لے آئے اور گندیاں تے پلید شیواں نو حرام کرن واسطے چیز لے آئے۔ سود حرام ہے جی، چیئرمین نہ ویکھو مینوں ویکھو، چیئرمین صاحب بیو مینوں ویکھو گئی، سود حرام ہے تے رشوت حرام ہے، جوئے دی کمائی، کتا ویچ کے کھانا، بلی ویچنا، کتے دی قیمت بھی حرام ہے تے بلی دی بھی حرام ہے، تے کنجری دی کمائی بھی حرام ہے، تے دودھ چو پانی پا کے ویچنا، بولو ہون نہیں بول دے، ہون نہیں
اور میرے دوستوں تو بزرگوں دودھ چو ملاوٹ کرو تامی اپنی کمائی نو حرام کرنے والی بات ہے، ہلدی دے اندر ملاوٹ کرو تامی کمائی نو حرام کرنے والی بات ہے، مرچاں دے اندر ملاوٹ کرو تامی کمائی نو حرام کرنے والی بات ہے، توکھا کرو فراڈ کرو کسے نال توکھے تے فراڈ نال کوئی چیز بیچو اور جناب علی وہ چیز وہ کمائی نو حرام کرنے والی بات ہے۔ میرے تے تواڈے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم منڈی چلے گیا، منڈی ویکھیا دانیاں دا بول پیا تے میرے نبی صلی اللہ علیہ وسلم نے انج کر کے ہاتھ اس بول دے اندر داخل کیتا، تھلیوں میرے پیغمبر نو نا تھلیوں ٹھنڈ محسوس ہوئی، تھلیوں نمی جی میرے سونے نبی دے ہاتھ نو لگی نا تے فرمایا ہے کہ اے نا منجی پھنڈ کے رکھی سی تے بارش پہ گئی سی تے پچھو پھنڈی سی تے میں کہے دے اتے رکھ دے۔ اس موقع تے میری سرکار نے فرمایا من غشا فلیس منی، من غشا فلیس منی، جن نے کسی نال دھوکا کیتا اودا میں محمد نال کوئی تعلق نہیں۔ وَيُحِلُّ لَهُمُ الطَّيِّبَاتِ وَيُحَرِّمُ عَلَيْهِمُ الْخَبَائِثَ، اور صاف تے پاک چیزاں نو حلال کرنے واسطے پیغمبر آئے، بے صد دا مقصد او پیغمبر آئے ربیع الاول دے مہینے دے اندر آئے، آپ دی وفات بھی ربیع الاول دے مہینے دے اندر ہوئی۔ مسلمان جوش و خروش اپنا دکھاندا ہے اس مہینے دے اندر دکھاندا ہے، پر حرام کھانا چھڑدا نہیں۔ جوش و خروش سارے وکھاندا ہے لیکن حرام کھانا نہیں چھڑدا۔ تے حرام صرف ہے ہی نہیں، ایک اور بھی گل کراں اور یقین جانو اے میں بڑی وڈی گل کرن لگا جائے تے دل تے ہاتھ رکھ کے کرن لگا جائے۔ میرے پیغمبر نے فرمایا اللہم انی احرجو حق الضعیفین الیتیم والنساء، اللہ دے پیغمبر نے فرمایا لوگو میں تواڈے تے دو کمزوراں دے حق حرام کر رہے ہاں۔ یا رسول اللہ کیڑا کیڑا حق؟ فرمایا یتیم دا مال بھی حرام جے تے تی دی وراثت بھی، پہن دی وراثت بھی حرام جے۔ ایتھیاں دے نے جٹ لے ساڑھے خاص طور تے ساڑھے پائی جاندی ہے زمین داراں دے اندر بات لے انہوں دے دئیے، انہوں حق دے دئیے۔ اے میرے سونے نبی دی حدیث چے عورت دا حق او بیٹی دی شکل اندر ہوئے، او بہن دی شکل اندر ہوئے، او ماں دی شکل اندر ہوئے، او بیوی دی شکل اندر ہوئے۔ جیڑا عورت دا حق نہیں دیندہ او سمجھ لو حرام کر رہا جے۔ یہ فرمان ہے میرے سونے محمد کریم صلی اللہ علیہ وسلم۔ فرمایا وَيَضَعُ عَنْهُمْ إِصْرَهُمْ، تے اگلی بات ہے وَيَضَعُ عَنْهُمْ إِصْرَهُمْ وَالْأَغْلَالَ الَّتِي كَانَتْ عَلَيْهِمْ، اللہ دے پیغمبر آئے تے بوجھا نو اتارن واسطے آئے، رسماں نو توڑن واسطے آئے، رسماں نو توڑن واسطے آئے۔ تے اخبار تے بڑا سارا کی لکھیا ہوندا ہے، کی لکھیا ہوندا ہے رسم کل، رسم 40واں، رسم 10واں لکھیا ہوندا ہے نا، تے ہوندی بھی رسم ہے تے کدے ٹھاٹ باٹھنا لوگ کر دیں۔ تے میرے دوستوں تے بزرگوں ایک اور بھی نا ہن میں جڑی برائی میں ویکھ رہا ہوں دا تذکرہ جاندیا جاندیا کر دئیے۔ انہاں آکھیا کل، انہاں نہ رکھیا تیجا تے کیتی بدعت، تے ساڈے اہل حدیث آکھیا اسی پیچھے رہ جاؤں گے، چلو دعائے خیر کر لینے ہیں جی، ہیں جی دعائے خیر دوجے دن یا تیجے دن مولوی بلا کے تے پھر دعائے خیر ہون ڈئی ہے۔ کان ایدو پھڑو تے تامی کان نہیں پھڑیا گیا جے، انج کر کے پھڑیے تے پھر بھی کان نہیں پھڑیا گیا۔ اور تسی تیجا نام رکھ لو، تسی کل نام رکھ لو یا دعائے خیر نام رکھ لو، گل ایک کی جے منو یا نہ منو، مرضی تواڈی مقدر تواڈے۔ میں تو ڈنکے دی چوٹ تے کہہ رہا جے کہنا، اور میرا لوگاں نو پتہ ہے بڑے بڑے وہابیاں نو سدیا جاندہ ہے جی دعائے خیر ہی کرنی ہو چاٹو تھے در لوگ کٹھے ہوئے نے، لوگ ہور ویلے تے کٹھے نہیں ہو مر سکتے، تو ہور ویلے تے انہاں نو اکٹھا نہیں کر سکتا، اس وقت تے کیوں اکٹھا کرنا ہے۔ وَيَضَعُ عَنْهُمْ إِصْرَهُمْ وَالْأَغْلَالَ الَّتِي كَانَتْ عَلَيْهِمْ، پیغمبر آئے ساڑھے بوجھن اتارن واسطے آئے، گردنہ دے جڑے توق پا کے بیٹھے سان انہوں اتارن واسطے میرے پیغمبر رحمت صلی اللہ علیہ وسلم تشریف لے آئے، رسمہ جے بوجھ اتارن واسطے آئے، جے ادھر جاؤ تے تامی جناب علی رسمیں ہی رسمہ غمی دیاں، جے خوشی والے پاسے آ جاؤ تے رسمیں ہنا۔ کتھوں آئیے بھائی؟ اہ جی او انڈیا چو تیل مہندی دی رسم، جے رسم ہنا دی گل کرو
تے پھر رسم نو توڑن واسطے میرے پیغمبر آئے، ربیع اول آیا گزر گیا، جوش بھی دکھایا، ایمانی جذبے دا بھی اظہار کیتا، عشق و محبت دا بھی اظہار کیتا، پر رسم ایک نہیں چھڑی، آن دا مقصد پھر سمجھے ہی نہیں ہے۔ جے جانج دی گل ہوندی ہے برات ہیں ایک کڑی لین واسطے 500 بندہ ٹر پیندا ہے۔ کیڑے نبی دی سنت جے جس پیغمبر دا میں تے تسی کلمہ پڑھیے، مدینہ منورہ ہے، ایڈا کو شہر ہے، جڑے دوست بیٹھے ہو جنہاں ہن مسجد نبی ویکھیے، میرے سونے نبی دے دور چو اے مدینہ سی سارا، اے مسجد نبی سارا مدینہ سی، ایڈا چھوٹا شہر، عبد الرحمن بن عوف دا بیاہ ہو گیا، نکاح ہو گیا، میرے سونے نبی نو پتہ ہی نہیں چلیا۔ ایتھے جناب 500 بندہ نہ ہوئے تو بھی آدھے لے ساڑی رنڈی ہے، اے بھی آدھا میرا خاندان ایڈا وڈا، تے جے واری ہوندی حق مہر دی تے آدھے 5,000 کر دیو، مر جاندے نے اتھے جتے حق مہر دی واری۔ اللہ نے قرآن دے اندر کنتار لفظ بولیا حق تا حق مہر تے کنتار خزانے نو آدھے نے، خزانے نو۔ ایک بی بی کھلے واسطے آئی میرے پیغمبر کو، فرمایا تو ادنا وسنا نہیں چاندی، نہیں محبوبہ میں ادنا وسنا نہیں چاندی، اچھا پھر انج کر حق مہر دے اندر باغ سی نا، ادھا باغ واپس کر، پورا باغ لکھا دیتا حق مہر، ایتھے 5,000 لکھ کے نا، او ماشاءاللہ 5,000 حق مہر بھی دیتا ہے، تے 500 روپیہ مولانا صاحب نو بھی دے کے آئے، بلے ہو تیرے 500 مولانا صاحب نو، پھر وہ سناندہ پھر مولانا صاحب نے دیتا، پھر مقتدیاں سارے نو دسے گا توڑے مولانا صاحب نے نکاح پڑھائے ماشاءاللہ 500 میں انہوں نے بھی دیتا ہے، 500 دے کے تے سارے نو دس دا پھر دے۔ وَيَضَعُ عَنْهُمْ إِصْرَهُمْ وَالْأَغْلَالَ الَّتِي كَانَتْ عَلَيْهِمْ، میرے پیغمبر تے رسمہ دے بوجھ اتارن واسطے آئے، ربیع الاول آیا، جوش و خروش نال منایا، عشق و محبت دا تذکرہ، عشق و محبت دا اظہار بھی کیتا، پر رسمہ نہیں چھڑیاں، رسمہ نہیں چھڑیاں۔ آسمان تو آواز ہوندی ہے فَالَّذِينَ آمَنُوا بِهِ وَعَزَّرُوهُ وَنَصَرُوهُ، فَالَّذِينَ آمَنُوا بِهِ وَعَزَّرُوهُ وَنَصَرُوهُ وَاتَّبَعُوا النُّورَ الَّذِي أُنزِلَ مَعَهُ أُولَٰئِكَ هُمُ الْمُفْلِحُونَ۔ اور جڑے رسمہ چھڑ دیں گے، جڑے حلال کھان گے، جڑے اللہ تے اللہ دے رسول دا حکم منن گے، آسمان تو آواز ہوندی ہے دنیا اندر بھی آخرت اندر بھی میں کامیاب کر دیاں گا۔ کیسی کامیابی ملے گی؟ مَن یُطِعِ اللَّهَ وَرَسُولَهُ فَقَدْ فَازَ فَوْزًا عَظِیمًا۔ فرمایا جڑا میرے رسول دے آنکھیں لگ کے زندگی بسر کرے گا، بہت بڑی کامیابی، وہ بہت بڑی کامیابی ہے کہ اللہ تعالیٰ ایماندارانو جنت دے گا تے ہمیشہ وہ دے وچ رہن گے، ایمانداران دے گناہ بھی معاف ہو جان گے۔ کانا ذالک عند اللہ فوزا عظیما، آج رب دے کول وڈی کامیابی، ہمیشہ دی جنت مل جائے، گناہ معاف ہو جان، اے جے وڈی کامیابی۔ اگر اسی چاہنے ہاں آئیے سیرت النبی دے جلسے ماز کنہ دے سرور آستے نہ سنیا کرو، سیرت النبی دیاں کانفرنساں دے اندر ماز چسکے واسطے نہ جایا کرو، فلانا مولوی بمبے کوٹ تقریر کردہ ہے، کیا بات ہے جناب وہ اس طرح کردہ ہے اس طرح کردہ ہے، اے چیزاں نہ ویکھن جاؤ، ویکھن واسطے تے سنن واسطے جاؤ کہ ساڑھے سونے محمد دی زندگی سیرت ہے کی سی، جویں آپ دی سیرت سی، آپ دی نکالی کیتی جاؤ، انشاءاللہ العزیز قیامت والے دن جتھے میرا سونا محمد ہوئے گا، رب جنت میں چوتھے ہی تھان دے گا۔ وآخر دعوانا ان الحمدللہ۔